السلام علیکم دوستو، کی حال چال اے؟ آہ دیکھو جی، آہ بھائی ہونی رات نوں 8 وجے پٹھے وڈھن لگے کھڑے آ جانوراں واسطے۔ بہت اوکھا کم آ جانوراں دا۔ آہ بھائی جاوید بیٹھا ایدھر وڈھن ڈیا۔ اگے جے مزدا چلاؤندا سی، بس ایہدی آپدی سی۔ اوہ ڈیزل بہت مہنگا ہو گیا تے پیسنجر جیہڑے آ، مسافر کرایہ نہیں سی پورا دیندے، روز لڑائی رہندی سی۔ ایہنے جان چھڑائی، ایہنے کہیا آپاں جانور رکھ لیندے، ددھ ویچیا کراں گے۔ تے ہن نوبت ایہہ آ گئی آ کہ ددھ نہیں کوئی لیندا۔ تے ہر شے اینی مہنگی آ، کھل the rate جیہڑا 3200 روپے آ، ٹھیک آ۔ پٹھے نیں 15-16 ہزار نوں، ایہنے کنال وچارے نے لئے ہوئے، اوہ وی مل دے آ۔ تے آہ سویر نوں ایتھے پانی لگنا، رات پانی لگ رہیا سی زمین نوں، تے ایہنے کہیا میں ہنے پٹھے واہ لاواں، سویرے کی آ کے وڈھاں گے پانی وچوں۔ تے ایہہ بہت اوکھا کم آ میرا بھرا زمیندارا۔ تے ایہہ مال ڈنگر وی رکھنا، تسیں شہراں والے کہہ دیندے آ بڑے سکھ وچ آ پنڈاں والے، ٹھیک آ۔ ایہہ وچارے ادھی ادھی رات پانی لاؤندے آ، پٹھے وڈھدے آ، جانوراں دا وی خیال، ٹھیک آ۔ تے تسیں ایہناں دا احساس کریا کرو۔ ساڈی ویڈیو نوں پورا ضرور دیکھنا وا، ساڈے چینل نوں سبسکرائب کرنا وا، ٹھیک آ۔ مہربانی تمام دوستاں دی۔ اللہ حافظ۔